ایمان والے ہو جان دیو بہنوئی نو بھی بڑا ماریا بہن نو بھی بڑا ماریا سردیاں بالاں میں جو خون آ گیا تے عمر دی بہن کہندی ہے عمر ٹھہر جا جس ماں دا دودھ تو پیتا ہے اس ماں دا دودھ میں پیتا ہے یہ تو اس ماں دا دودھ پی کے کفر نہیں چھڑ سکدا تے بھلا میں ایمان کتے چھڑ سکنی آں حضرت عمر دا غصہ ٹھنڈا ہو گیا تلوار تلے سٹ دیتی تے کہندے نہیں بین ذرا قرآن تے سنا جڑا تو پڑھ دی سی حضرت عمر نو بین کہندی ہے نا عمر نا پہلے وضو کر غسل کر پاک ہو کے آ پھر میں تنو اللہ دا قرآن سنا مانگی سبح للہ ما فی السماوات وما فی الارض وہو العزیز الحکیم کنڈی لا کے پڑھ رہے نے خطاب دا بیٹا عمر کہندے آقا جی کنڈیاں لا کے نمازاں کیوں پڑھ دے ہو حضور نے فرمایا عمر تیری قوم تنگ کر دیئے کوئی تانے دین دے کوئی مجنون کہن دے کوئی پتھر مار دے حضرت عمر نے کہا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں بھی کلمہ پڑھ لواں تسی بھی کنڈیاں لا کے نمازاں پڑھو عمر دے ایمان لحان دا فیدہ کیے صلاة والسلام على سید الانبیاء والمرسلین وعلى آلہ واصحابہ واہل بیتہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم واتخذوا من مقام ابراہیم مصلی وقال تعالی فی مقام آخر سبحانک ھذا بہتان عظیم وقال النبی صلی اللہ علیہ وسلم لو کان بعدی نبی لکان عمر بن الخطاب سبحانک لا علم لنا سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین صدیق عکس حسن کمال محمد است فاروق ذل جاہو جلال محمد است عثمان شمع ضیاء جمال محمد است حیدر باغ و بہار خصال محمد است اسلام ما اطاعت خلفاء راشدین ایمان ما محبت اہل بیت و آل محمد است یا رب صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم درود شریف پڑھ لیں اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید
اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ میرے محترم بھائیو، اسلامی سال دے اسلامی پہلے مہینے دی پہلی تاریخ انشاءاللہ ان قریب آئے گی، کل یا پرسوں، یکم محرم الحرام۔ یہ تاریخ ایک بہت عظیم تاریخ ہے جس دے اندر محسن اعظم، مشفق اعظم، مرشد اعظم سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت ہوئی۔ آپ رضی اللہ عنہ عقیدت دا خراج اس لحاظ نال پیش کرانگا کہ یکم محرم الحرام سیدنا فاروق اعظم رضی اللہ عنہ دی شہادت دا دن ہے۔ تاریخ والے نے لکھے کہ سیدنا فاروق اعظم رضی اللہ عنہ واحد و شخصیت ہے جڑے آئے تے قرآن سن دے ہوئے واپس گئے تے قرآن پڑھ دے ہوئے، اور واحد حضرت عمر او مقدس اور مبارک ہستی ہے کہ جس دی غیرت تے اللہ نو بھی غیرت آ جاندی ہے۔ حضرت عمر نو غیرت فرش تے آندی ہے، رب اکبر نو غیرت عرش تے آندی ہے، اور سیدنا فاروق اعظم رضی اللہ عنہ واحد او مبارک ہستی ہے کہ 17 مقامات قرآن پاک دے اندر نے کہ جو جملہ حضرت عمر نے زمین تے کیا، اللہ پاک نے عرش برین تے قرآن پاک بنا کے اپنے محبوب تے نازل فرما دیتا۔ انشاءاللہ میں نے امید ہے کہ آج تواڈی سبحان اللہ سپیکر دی کمی پوری کرے گی، چونکہ سپیکر بعد دی ایجاد ہے، سپیکر سنت پیغمبر نہیں، اسا سنت پیغمبر نو دیکھنا ہے۔ آج انشاءاللہ سنت پیغمبر نو زندہ کرانگے، اللہ اس دے اثرات پیدا کرے گا۔ چونکہ سپیکر بند ہوئے مولوی صاحب دی زبان بند ہو جاندی ہے۔ کوئی دنیا دا آج دے ماحول وچ ایسا مولوی نہیں جیڑا بغیر ساؤنڈ اور سپیکر دے ایک منٹ بھی بول سکے یا بولے، مشکل ہے۔ لیکن چونکہ سنت پیغمبر ہے کہ میدان عرفات دے اندر آقا علیہ السلام نے بغیر سپیکر دے 1,24,000 یا 44,000 صحابہ کرام علیہم الرضوان نو خطاب فرمایا، اور ایک خطبہ حجت الوداع بخاری شریف دے اندر موجود ہے۔ بغیر سپیکر دے اللہ پاک اپنے محبوب دی آواز 1,44,000 دے مجمع تک پہنچا رہے سی۔ سپیکر دے آن نال بہت ساریاں اور چیزاں شروع ہو گئیاں۔ ایک انسپیکٹر آیا سی تھانے، عقیدے دا اچھا بندہ سی، وہ بیچارہ جدو لیٹے اذان تو پہلے صلاۃ سلام، اذان تو بعد پھر انہیں مولوی صاحب نو سد لیا۔ انہیں کہا مولوی جی ہے کوئی ثابت بھی ہے جیڑی ہے پہلے پیچھے پڑھ دے ہو؟ انہیں کہا جی یہ تو میں نے پتا کوئی نہیں۔ انہیں کہا آئندہ نہ پڑھی، صرف اذان ہی پڑھی، اذان اللہ اکبر تو شروع ہوندی، لا الہ الا اللہ تے ختم ہو جاندی مکمل۔ انہیں کہا جی سپیکر نہ ہوئے تو پھر تسی کوئی نہیں پڑھ دے۔ انہیں کہا پتر پھر سنت سپیکر ہے، سنت پیغمبر نہیں۔ پچھلے جمعے آپ بارش دی دعا کی تھی، لیکن چونکہ مسجد دی چھاں تھلے کی تھی، میں سارا ہفتہ سوچدا رہا بھئی یا اللہ ہے تے سنت دے خلاف، چونکہ بارش دی دعا واسطے کھلے میدان وچ آقا علیہ السلام نے بلکہ سارے پیغمبران نے دھوپ وچ دعا کی تھی ہے، سخت دھوپ۔ تے اسی سوچیا بھئی اسی کمزور ہاں، چلو پکھیاں دی چھاں تھلے ہی کر لئیے۔ تے میں گیا بھئی شاید نہ اس وجہ تو اثر جلدی نہیں ہویا۔
اگر سنت دے مطابق اتنے کھلے میدان دھوپ دعا کر دے کی پتہ سی بارش پہلے ہی ہو جاتی. اللہ پاک نے پھر بھی دعا دی لاج رکھ لی. اللہ پاک نے کرم کر دیتا. اللہ اس بارش نو فضل والی بنائے. اللہ اس بارش نو رحمت والی بنائے. اللہ اس بارش نو کرم والی بنائے. سیدنا فاروق اعظم رضی اللہ عنہ دا ایک ایک کارنامہ پورا جمعۃ المبارک ہے، لیکن کتنا کامل ترین انسان ہے کہ جس دی خواہش نو اللہ پاک قرآن پاک بنا دیندہ ہے. تھوڑی میری کوئی خواہش ہوئے نا، کسے ولی دی خواہش، غوث دی، کتب دی، ابدال دی، او میرا خیال ہے پوری ہوندی ہے یا نہیں ہوندی. بڑی بڑی دنیا ہے نا جیڑی خواہشات دا سمندر سینے چ لے کے زمین دے سینے چ سو جاندی ہے. کدی کدی کوئی بات نہیں، بیٹھ جاؤ بیٹھ جاؤ بیٹھ جاؤ، خیر ہے. آپ جٹاں دے بال ہاں خیر ہے. جی ایسا دھوپ برداشت نہیں کرنی یا گرمی تو اور کہیں کرنی ہے، صحیح ہے. ہاں اللہ دے فضل نال انشاءاللہ اللہ پاک ساڑھے سارے تے کرم کرے. اچھی کہو آمین. ہاں اللہ پاک تو انہوں جزائے خیر عطا فرمائے. تسی اس مسجد دی رونق اور بہار ہو، اللہ پاک تو اڈے تے بھی بہاراں پیدا کرے. چونکہ اللہ دے محبوب فرمایا جیڑا اجڑی ہوئی مسجد نو آباد کرے گا اللہ پاک اس دیاں نسلوں نو آباد کرے گا. صرف نسل نہیں فرمایا، نسلاں 7 نسلاں اللہ آباد کرے گا. اس واسطے اللہ کو لوے دعا کرو کہ مسجد تا آباد ہے، اللہ ادھلے اجڑے ہوئے لوگوں نو آباد کرے. ساری رات ماشاءاللہ ڈھول تے سون نہیں دیندے. پتہ نہیں انہاں دا طریقہ ہے کوئی یا انہاں دا مزاج ہے، میں سمجھ نہیں آندی. دعا کرو اللہ تعالیٰ ہدایت عطا فرمائے. میں عرض کر رہا ہوں کہ حضرت عمر رضی اللہ عنہ دی خواہش کنی مبارک ہے کہ اللہ حضرت عمر دی خواہش نو قرآن بنا رہے. نبی کریم صلی اللہ علیہ وسلم بیت اللہ دا طواف کر رہے سن. آپ دے صحابہ کرام علیہ الرضوان وی نال سن. جویں چند تاریاں وچ سونا لگ دے ایویں محمد پیاریاں وچ سونا لگ دے. طواف دا پہلا چکر مکمل ہویا، دوسرا شروع ہویا، دوسرا مکمل ہویا، تیسرا شروع ہویا، تیسرا مکمل ہویا، چوتھا شروع ہویا. خطاب دا بیٹا عمر بولیا آقا جی طواف بھی بڑا مبارک ہے، صفا مروہ دی سعی بھی بڑی مبارک ہے، حجر اسود نو بوسہ دینا بھی بڑا مبارک ہے، پر مقام ابراہیم بھی بڑا مبارک ہے. آقا جی طواف مکمل کرن دے بعد اتھے 2 رکعت نماز نفل پڑھنے چاہیے دینے. آقا علیہ السلام نے فرمایا عمر میں اپنی مرضی نال دین بناندہ نہیں، میں دین دسدا واں. ایک مسئلہ بتانا ایک مسئلہ بنانا. آج کل دی صدی جنا مولیاں کئی مسئلے بنا لیں. اسی مسئلہ دسن والے ہیں مسئلہ بنان والے. آقا علیہ السلام نے فرمایا میرے یار میں اپنی مرضی نال دین نہیں بنا سکدا. وما تشاؤون الا ان یشاء اللہ رب العالمین. مدعی لاکھ برا چاہے کیا ہوتا ہے وہی ہوتا ہے جو منظور ہے. مل کے بولو جو منظور ہے خدا ہوتا ہے. آقا علیہ السلام نے فرمایا عمر میں اپنی مرضی نہیں کر سکتا. اے طواف دا 6واں چکر پورا ہویا، 7واں شروع ہویا. آقا علیہ السلام دی پیشانی تے پسینے دے اثرات نمودار ہو گئے. صحابہ کہندے نے حضور دی پیشانی تے پسینہ انج لگنا سی جویں جنت دے موتی چمک دے نظر آندے ہون. آقا علیہ السلام نے فرمایا طواف مکمل
مکمل کرو، اللہ دا آرڈر آ گیا ہے۔ حضرت عمر دی خواہش میرے اللہ نو انی پسند آئی ہے، جے میرے اللہ نے فرمایا سونے اتھے ابو بکر صدیق آوے، عثمان آوے، علی آوے، طلحہ آوے، زبیر آوے، سعد آوے، سعید آوے، عبد الرحمن بن عوفان، ابو عبیدہ بن جراحان، غوثان، قطبان، عبدالان، مولویان، پیران، عباد، سہاد، سجاد تے حفاظان، جننے میان سب نو طواف مکمل کرن دے بعد مقام ابراہیم تے 2 نفل پڑھنے پہن گے۔ وَاتَّخِذُوا مِن مَّقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى۔ اے سارے آنو عمر دی خواہش پوری کرنی پے گی، باویں پیرانے پیر عبدالقادر جیلانی رحمہ اللہ، باویں سلطان العارفین حضرت سلطان باہو رحمہ اللہ، باویں حضرت خواجہ معین الدین چشتی اجمیری ہون، کوئی اللہ دا ولی اللہ دا بندہ بیت اللہ دا حج کرے، طواف کرن دے بعد مقام ابراہیم تے 2 نفل پڑھنے پہن گے۔ اور کیوں پڑھنے پہن گے؟ اس واسطے کہ حضرت عمر دی خواہش ہے۔ حضرت عمر دی اللہ پاک نے کیا مبارک ہستی بھیجی۔ سید عطا اللہ شاہ بخاری رحمت اللہ علیہ نے کسے پوچھا باقی صحابہ وچ تے حضرت عمر وچ کی فرق ہے؟ آپ نے فرمایا باقی صحابہ سارے مرید سن، حضرت عمر مراد سن۔ انہوں نے کہا جی مرید تے مراد جی فرق کی ہے؟ آپ نے فرمایا مرید ہوئے جڑا آپے آوے تے مراد ہوئے جنہوں اللہ دا نبی اللہ کو منگ کے لوے۔ میں کہنا کون نہیں جاندہ، سارا جگ تے سارا جہان جاندے، خطاب دا بیٹا عمر غصے وچ اٹھیا تے تلوار زہر وچ بجھا کے اٹھیا تے پیشانی دے تیور بدل کے اٹھیا تے پیارے پیغمبر دا پیارا پروردہ مل گیا۔ پوچھیا عمر کتھے جا رہے ہو؟ فرمایا ہٹ جاؤ، میرا رستہ چھڑ دے، آج میں او مدرسہ ختم کرانگا جتھو اللہ دے قرآن دی آواز آندی ہے۔ تے پاک پیغمبر دا پیارا پروانہ کہندے عمر ٹھہر جا، عقل نو کتھے پایائی، جس مدرسے نو ختم کرن لئی تو چلے آئے او دی شاخ تے تیرے گھر وچ کھل چکی ہے۔ حضرت عمر دا روٹ بھی بدل گیا، روڈ بھی بدل گیا۔ اللہ میں تیری قدرت تے قربان، حضرت عمر دا دل بھی بدل گیا۔ اچھی سبحان اللہ۔ میں کہ آج عمر دا ذکر ہے، بجلی بلا ناوے ہو سکتا ہے، جوش سارے ہی دبات تے سن۔ آج ایڈا ساڑھے بچیاں جوش ہے نا، انہاں کسی اور بندے چوہے آدھے دنیا دا سر لے جاوے آ۔ ماشاءاللہ عمر دی گل کر رہے ہیں نا۔ عمر دی عین وچ علی دی محبت ہے، عمر دی میم وچ محمد الرسول اللہ دی محبت ہے، اور عمر دی راہ وچ رب دی محبت وستی نظر آندی ہے۔ آقا علیہ السلام نے فرمایا تے اللہ نبوت دا تاج حضرت عمر دے سر تے رکھ دا۔ کیا کمال ہے! اللہ نے اصل عمر دا دل بدلنا سی۔ اتھے دعا تسی بھی کر لو، اللہ ساڑھے ساریاں دے دل بدل دے وے۔ بہت ساری دنیا ہیں، ماشاءاللہ چہرے بدلے ہوئے، لباس بدلے ہوئے، وال شال بدلے ہوئے، پر دل ہوتے ہی ہے۔ میرا دل بدل دے، میرا دل بدل دے، خدایا فضل فرما دل بدل دے، بدل دے دل کی دنیا دل بدل دے۔ اچھی ذرا پڑا ہوں تیرے در پہ دل شکستہ،
رہوں کیوں دل شکستہ دل بدل دے میرا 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 دل بدل دے خدایا فضل فرما دل بدل دے گناہگاری میں کب تک عمر کاٹوں بدل دے میرا رستہ دل بدل دے اچھی سبحان اللہ میرے اللہ نے حضرت عمر دا دل بدل دیتا ہے روٹ بدلیا روڈ بدلیا رخ بدلیا تے سنیا بہنوئی بھی قرآن پڑھ رہے بہن بھی اللہ دا قرآن پڑھ رہی ہے ایمان والے ہو جان دے ہو بہنوئی نو بھی بڑا ماریا بہن نو بھی بڑا ماریا سردیاں بالا میں جو خون آ گیا تے عمر دی بہن کہندی ہے عمر ٹھہر جا جس ماں دا دودھ تو پیتا ہے اس ماں دا دودھ میں پیتا ہے یہ تو اس ماں دا دودھ پی کے کفر نہیں چھڑ سکدا تے بھلا میں ایمان کتے چھڑ سکنیاں حضرت عمر دا غصہ ٹھنڈا ہو گیا تلوار چلے سٹ دیتی تے کہندے نہیں بہن ذرا او قرآن تے سنا جڑا تو پڑھ دی سی حضرت عمر نو بہن کہندی ہے نا عمر نا پہلے وضو کر غسل کر پاک ہو کے آ پھر میں تنو اللہ دا قرآن سنا بھانگی سبح للہ ما فی السماوات وما فی الارض وهو العزیز الحکیم اچھی ذرا ادو قرآن دیا ایتاں دی بارش شروع ہوئی تو ادو عمر دیاں اکھاں میں چوہاں جوہاں دی بارش شروع ہو گئی تے کہندے رہنی بہن ذرا ٹھہر جاؤ تو اتنا سونا قرآن پڑھ دی تیرا استاد کنا سونا پڑھدا ہوئے گا آج میں نو نال لے کے چل میرے ویر ذرا سوچو تے صحیح نا کنیاں خوش نصیب و بہنا نے جڑیاں بھائیاں نو اللہ دا قرآن سنا دیا نے کنیاں خوش نصیب و بیٹیاں نے جڑیاں اپنے باپ نو اللہ دا قرآن سنا دیا نے کنیاں خوش نصیب و بیویاں نے جڑیاں اپنے خامد نو اللہ دا قرآن سنا دیا نے کنے بد نصیب و لوگ نے جنہ دیاں جوان بیٹیاں پیرائیاں نل ڈھول تے نچ دیاں نے کنے بدبخت لوگ نے جنہ دیاں جوان بیٹیاں غیر محرم دی زینت دی نظر بن دیاں نے میرے ویر اس دی غیرت دا ترہ حالے بھی بلندے اس تو بڑا کوئی بے غیرت ہو سکتا ہے جنہیں اپنی جوان بیٹی ڈھول بجان والے نل ٹور دیتی ہے اللہ اکبر کبیرہ قربان جاؤں عمر دی بہن تو جیڑی عمر نو اللہ دا قرآن سنان دیئے فرمایا بہن اٹھ اور میرے نال چل عمر دی بہن اگے اگے اور عمر پیچھے پیچھے شریعت نے اسلام نے رستہ دسیا محرم مرد اور محرم عورت اگر سفر کرن سفر دے دوران عورت اگے چلے مرد محرم مرد محرم عورت غیر محرم نہیں حضرت عمر دی بین اگے اگے عمر پیچھے پیچھے اللہ رسول دے شیر سیدنا حمزہ رضی اللہ عنہ نے دیکھیا تے کی فرمایا بھتیجے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم عمر آ رہے ہیں تے لگ دے بڑا غصے نہ لا رہے تے لگ دے تلوار لے کے آ رہے عمر دا ارادہ اگر اچھا نہ ہویا تے میں عمر دی تلوار نہ عمر دی گردن قلم کر دیاں گا آقا علیہ السلام نے سجے موڑے تے ہاتھ رکھیا تے فرمایا نا چاچا جی عمر نو کچھ نہ کہنا سارے میرے مرید بن کے آئے نے عمر میری مراد بن کے آ رہے آئے چاچا جی ادھی رات دا ویلا سی
تے میں اللہ دے سامنے ہاتھ اٹھائے سن، یا اللہ یا ہشام دے بیٹے عمر ابو جہل نو اسلام دی دولت دے، تے یا خطاب دے بیٹے عمر بن خطاب نو یا اللہ ہدایت دی دولت دے۔ تے میرے اللہ نے دوواں دا دل ویکھیا، ابو جہل دا دل کالا نکلیا، عمر دا دل نور نلا نور نکلیا۔ چاچا کچھ نہ کہنا، راتی میں رو رو کے اللہ کو لو کس نے منگیا سی؟ بولو تسی بھی اپنی دعا میں عمر تے آنا نہیں، نہ ابو بکر نے آنا ہے، نہ عثمان نے آنا ہے، نہ علی نے آنا ہے، نہ حسن حسین نے آنا ہے، اللہ کو انہاں دا غلام ہی بھیج دے وے۔ اللہ اے سسک دی دنیا تے ترس کھا لوے، اللہ ساڑی بے کسی اور بے بسی تے رحم کر دے وے۔ ایک کوئی عمر دا غلام آئے گا تو کام سیٹ ہوئے گا۔ تسی سچ دسو اگر حضرت عمر دا دور ہوندا، اے فلسطین دے اے حالات ہوندے، اے کشمیر دے اے حالات ہوندے، چلو حضرت ابو بکر دا دور ہوندا، حضرت عثمان دا دور، حضرت علی دا دور ہوندا، حالات اے ہوندے۔ انج فوج کر دی۔ حضرت عمر نے باقاعدہ پیغام لکھیا کنوں؟ یہودیاں نوں، بھئی ساڑی حکومت دے اندر دور خلافت دے اندر یہودی عیسائی مسلماناں نوں ٹیکس دین گے، عزت نال رہن گے، انہاں دی عزت ساڑی عزت ہے، انہاں دے جان مال دی حفاظت کرنا ساڑی ذمہ داری ہے، ذمہ بن کے رہن۔ ملک ساڑا کلمے والے آندہ ہے تے ہون کی الٹا کام ہے، ہون بھئی مسلمان یہودیاں نو ٹیکس دے۔ اے مسئلہ ہے شریعت دا، تسی چوب کر کے بیٹھے ہو۔ مسلمان تے زکاة ہے، ٹیکس نہیں۔ فصل اگر زیادہ ہے تو اس تے عشر ہے، ٹیکس تے شریعت نے لایا یہودیاں عیسائیاں تے سی۔ اور چاروں دور پڑھو، دور خلفائے راشدین، خلافت راشدہ دا سارا دور پڑھو، نبی علیہ السلام دا مبارک دور پڑھو، یہودی عیسائی مسلماناں نو ٹیکس دین دے سن۔ اور ہون مسلمان سبحان اللہ کیا کمال، اولے بھی مسلمان اسی آلے بھی مسلمان، ساڑھے جا کون مسلمان ہیں؟ بڑے اسی تکڑے مسلمان ہیں، سبحان اللہ۔ نہ ساڑھے جا کوئی حضور دا عاشق، نہ ساڑھے جا کوئی اہل بیت دا عاشق، نہ ساڑھے جا کوئی آل رسول دا عاشق۔ اسی سلطانو ذبح کریے پھر بھی اسی عاشق، اسی اہل بیت دے طریقے دے خلاف کریے پھر بھی اسی عاشق، اسی آل رسول دی سارے اسوہ حسنہ بہترین طریقے نو ٹھکرائیے تاویں اسی ڈھول بجائیے تاویں عاشق، گنجر نچائیے تاویں عاشق، کتے لڑائیے تاویں عاشق، رچ کتیاں بھیڑیاں کراویے، ولیاں دے درباراں دے جا کے بدفعلی، بدکاری، فحاشی، بدماشی کریے پھر بھی اسی عاشق۔ واہ بھائی واہ، وائے ناکامی متاع کارواں جاتا رہا، کارواں کے دل سے احساس زیاں جاتا رہا۔ سیدنا فاروق اعظم رضی اللہ عنہ حضور دے قدموں وچ بیٹھ گئے، میرے آقا نے پھر ہاتھ اٹھائے، توجہ، اللہم اعز الاسلام، اللہ میں تیرے گلو صرف عمر نہیں منگیا، اسلام دی عزت نو منگیا ہے۔ اللہ عمر دی وجہ تو اسلام نو عزت عطا فرما، اسلام نو 36 بندے مسلمان ہو چکے سن، عورتاں مرد مسلمان ہو گئے، لیکن اسلام نو غلبہ نہیں ملیا۔ عمر آیا، بیت اللہ دا دروازہ کھل گیا۔ اچھی سبحان اللہ، ماشاءاللہ، اور اچھی ذرا۔ آج میں حضرت عمر دی شان میں 4 شعر پڑھنا چاہنا، تسی مل کے کہو۔ تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا، خدا سے میں نے مانگا تھا دعاؤں کا جواب
سے میں نے مانگا تھا دعاؤں کا جواب آیا، وہ آیا ہے تو آنے دو، بچھا دو پل کے راہوں پر، وہ پہلا سا نہیں لگتا، کرو نہ شک نگاہوں پر۔ ماشاءاللہ انہوں بدل دے رہو، اللہ خیر کرے گا۔ میں سادہ جا مولویاں ٹھاس نہ خطیب بج گیا، میں ماشاءاللہ کنیاں تقریرہ بغیر سپیکر دے کیتیاں۔ یہ تو مسجد دی گل ہے، پہلے جدو جلسے ہوندے ہن لگی نظر ہی ہے کسے دی۔ ایک بندہ میں نو کہنے لگا بس تسی جڑا والے کدی نہ دینا، اینیاں مصیبتاں تسی پھس دینا۔ ماں کا کوئی گل نہیں، جے سونا ہو سکھا میرے دکھ وچ راضی تے میں سکھ نو چلے ڈاواں۔ غلام فریدہ جے کدی مل پہ سونا تے میں رو رو حال سونا۔ تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا۔ اور اچھی ذرا نہیں اور اچھی ذرا، میرے اسلام لانے سے یہ چھپ کر کیوں عبادت ہو، میرے اسلام لانے سے یہ چھپ کر کیوں عبادت ہو، پڑھیں گے آج کعبہ میں وہ روکے جس میں طاقت ہو، اڑا دوں گا میں سر اس کا کفر کا جو نواب آیا۔ تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا۔ آقا علیہ السلام دار ارکم دے اندر نماز پڑھ رہے نے، کنڈی لا کے پڑھ رہے نے۔ خطاب دا بیٹا عمر کہندا آقا جی کنڈیاں لا کے نمازاں کیوں پڑھ دے ہو؟ حضور نے فرمایا عمر تیری قوم تنگ کر دیئے، کوئی تانے دیندہ ہے، کوئی مجنون کہندہ ہے، کوئی پتھر مار دے۔ حضرت عمر نے کہا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں بھی کلمہ پڑھ لواں، تسی بھی کنڈیاں لا کے نمازاں پڑھو، عمر دے ایمان لحاظ دا فائدہ کیے۔ اللہ کھولو کنڈی، آؤ بیت اللہ وچ، اور واحد مقدس اور مبارک ہستی ہے جس نے بیت اللہ دے حرم میں اعلان کیتا۔ او کافرو مشرکو سردارو جنہیں گاجر مولی دی طرح ٹکڑے ہونا ہوئے، آؤ آج عمر دا مقابلہ کرو، عمر پیغمبر دا غلام بن کے آ رہے ہیں۔ اچھی سبحان اللہ اور اچھی سبحان اللہ۔ اللہ اکبر کبیرہ، توجہ کر میرے امیرہ، اللہ اکبر۔ خدا کے دین کے گلشن میں بن کر وہ بہار آیا، خدا کے دین کے گلشن میں بن کر وہ بہار آیا۔ اللہ اکبر، توجہ کر، اسلام کھلے، اسلام کے غنچے گلوں پر بھی نکھار آیا، کھلے اسلام کے غنچے گلوں پر بھی نکھار آیا، فلک جھوما زمین جھومی میرے دین پر شباب آیا، تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا۔ حضور نے فرمایا اللہ پاک نے عمر نو نبی تے نہیں بنایا، لیکن میرے اللہ نے
عمر نال جدو گل کرنی ہوندی اللہ عمر نو الہام کر دیتا ہے. مدینے دی سرزمین تے زلزلہ آیا، حضرت عمر نے زور دا دورہ ماریا اور دورہ مار کے فرمایا تیرے تے عمر نے ناانصافی نہیں کیتی، قیامت آ سکتی ہے مدینے دی سرزمین تے زلزلہ نہیں آ سکتا. آتش فشاں پہاڑ پھٹیا، آگ دا گولا نکلیا. حضرت عمر نے اپنے موڈے تو چادر اتاری اور اشارہ فرمایا اور فرمایا خبردار، آج دے بعد اگر پہاڑ وچوں نکلی تے عمر تیری خبر لوے گا. صدیاں بیت گئیاں، اس پہاڑ وچوں اج تک آتش فشاں شعلہ نہیں نکلیا. سوچو سوچو سوچو، ممبر رسول تے جمعہ پڑھا رہے اور اچانک عربی خطبہ دیا زور دا فرمایا یا ساریہ الجبل، یا ساریہ الجبل. فون نہیں، وائرلیس نہیں، موبائل نہیں، ٹیلی فون نہیں، ریڈیو نہیں، ٹی وی نہیں، کوئی وائرلیس کا انتظام نہیں. اللہ عمر دی آواز نو 400 کلومیٹر دور پہنچا رہے ہیں. اور حضرت ساریہ رضی اللہ عنہ کہندے ہیں میں حضرت عمر دی آواز دوواں کناں نال سنی، ایک کان نال نہیں. اب بندے کہندے مینوں سمجھ نہیں آئی چونکہ میں ایک کان نال سنا، دوواں کناں نال سنی. انج لگدا سی جویں پہاڑی تے میں کھڑا اور پہاڑی دے پیچھے حضرت عمر کھڑے نے، اور میں پہاڑی دی اوٹ لئی حضرت عمر دی آواز تے اللہ پاک نے میری شکست نو فتح وچ بدل دیتا. 400 کلومیٹر دور تسی خط لکھ دیو نا چاچے نو، مامے نو، ابے نو، بہن نو، بھائی نو لکھ دیو نا. کوئی فوجی فوج چلا جائے خط لکھ دے نا پیارے ابا جان، پیاری اماں جان، پیاری پھپھو جان، پیارے بھائی، دوستاں نو خط لکھ دین. خطاب دا بیٹا عمر دریا نو خط لکھ رہا ہے. اے واحد و ہستی ہے. ان کانت تجری بامر اللہ فجرا، اگر اللہ دے حکم نال چل دے تے چل، تے جے اللہ دا حکم نہیں الا فلا حاجت لنا، سانو تیری ضرورت ہی، سانو تیری. تسی ہن ٹائم دسو کی ہوئے؟ 1:30. او گھڑی چمکدی سی، میں کہ پتہ نہیں 2 بج گئے. سبحان اللہ، میں ٹائم کول ہی رکھا، میں تھانوں تکلیف نہیں دینا چاہتا. تسی میرے واسطے ہی سوچا کرو نا، تسی آکو مولوی جی بھی تھانوں تکلیف نہیں دینا چاہتے. اللہ کرے انشاءاللہ کسے پاسے تکلیف نہ ہوئے. میں تھوڑا سکھ سوچنا، اللہ تھوڑا سکھ چین سکون اطمینان دیاں گھڑیاں نصیب فرمائے. اچھی کہو آمین. دریائے نیل نو خط لکھیا، اگر اللہ دے حکم نال چل دیں چل، تے جے اللہ دا حکم نہیں تے پھر ویسے ہی چل، سانو تیری ضرورت. پھر دسو دریائے نیل چلیا یا کوئی نہ، انج چلیا راوی سوک گیا، ستلج سوک گیا، پانچ نند سوک گیا، نیل اج تک سکیا ہی نہیں. کچھے پوچھیا دریائے نیل سکدا کیوں نہیں؟ کہندہ تینوں نہیں پتا عمر دا درہ بڑا سخت ہے، مار کھانی ہے. آئے ہے اے جہلانہ رسمہ انہاں وچ بھی ایسی، اے ساڑھے اوہی باپ دادے سی جنہاں دیاں رسمتیں آج کل چلی ہوئے نا دنیا. یہ وہ دریا چل بینا. حضرت عمر نو دسیا کسے، انہاں کو ہو انا للہ و انا الیہ راجعون. یہ تھے ایک جان قتل کرن دے برابر، پھر جوان بچی، پھر زیورات نہ لدی ہوئی، اتنی بری رسم. پھر خط لکھیا اور آج تک دریائے نیل سکیا. تسی میرے نال بول دے رہو، تسی بھی بجلی تے ہلے ہوئے ہو. ساڑی قوم نو ایڈے کو چسکے، سپیکر دا ایڈا چسکا، ایڈا چسکا. انہاں ود مولیوں دی تقریر دا تجزیہ کرنے ہیں، سواد نہیں آیا، اے چست کوئی نہیں آئی. اتنے چس لینا ہے یا ثواب لینا ہے؟ ہاں تو پھر ثواب لینا. تو ویکھ میری تقریر چ اللہ ثواب ہی دیندا ہے، سواد ہی دیندا ہے.
سبحان اللہ. ہو سکے حج ایک حج تے دعا وپار ڈبل ثواب. سبحان اللہ. اچھی کو سبحان اللہ. میں کہنا میں عمر دی کیڑی کیڑی گل کراں, عبادت دی گل کراں مکے نہیں, تلاوت دی گل کراں مکے نہیں, خدمت دی گل کراں مکے نہیں, تے میرا دل کردہ میں حکومت دی گل کراں او بھی شاید مکے نہیں. ہے کوئی دنیا دا ایسا حکمران لے آگے دکھاؤ ایسا حکمران جڑا اپنیاں جتیاں نو آپ گڑدا ہوئے. لے آگے دکھاؤ ایسا کوئی حکمران جڑا اپنے کرتے نو پیوند آپ لاندا ہوئے. لے آگے دکھاؤ ایسا کوئی حکمران جڑا مدینے دیاں یتیم بچیاں نو بکریاں دا دودھ دو کے دیندا ہوئے. لے آگے دکھاؤ کوئی ایسا حکمران جڑا ادھی راتی اٹھ کے غریباں دیاں جھونپڑیاں تے پیرا دیندا ہوئے. لے آگے دکھاؤ کوئی ایسا حکمران جڑا ادھی راتی کی چھڑ کے ساری رات سمے نہیں سارا دن سمے نہیں. لوگ پوچھن نہ دن نو سوندے ہو نہ رات نو سوندے ہو. آپ نے فرمایا دن نو سواں اللہ دی مخلوق دا نقصان ہے, راتی سواں میرا اپنا نقصان ہے. حضرت عبد الرحمن ابن عوف رضی اللہ عنہ کہندے نے مسجد نبوی دے اندر مصلی رسول تے امامت حضرت عمر نے کرائی. میں پچھلی بچیاں والی صف سے کھڑا ہو گیا. بچے شرارتاں کردے سن تاجے بچے کنٹرول وچ رہن. حضرت عمر دے رون دی آواز میں پچھلی صف سے سنی. نماز پوری پڑھی تے فرمایا عبد الرحمن میں تیرا روزانہ ڈیوٹی دینا, تو میرا یار ہے, آج کٹھے ہی چلیے. میں کیا امیر المومنین میں حاضر ہوں. دو میں چل پہ آبادیاں گزر گئیاں, جنگل آ گیا. جنگل دی جھونپڑی جو بچیاں دے رون دی آواز آئی. حضرت عمر قریب ہو گئے, معاملات عجیب ہو گئے. حضرت عمر نے فرمایا اماں اے بچے کیوں روندے نے؟ ماں نے گیا پتر نہ بچیاں دا باپ کوئی نہیں, انہاں بچیاں دی ماں کوئی نہیں. ماں باپ نال باہر آؤندیاں نے, بچیاں دیاں پیشانیاں تے یتیمی دے اثرات نظر آندے نے. میں انہاں دی نانی ماں 4 دن دے بھوکے نے, دیگچی وچ کنکریاں پانیاں, انہاں دا دل بہلانیاں. روندے روندے سو جاندے نے, پھر اٹھ دے روندے نے, پھر دل بہلانیاں. 4 دن گزر گئے نے, بچیاں نے کھادا کچھ نہیں. حضرت عمر رضی اللہ عنہ دی پیشانی تے پسینہ آ گیا. فرمایا اماں عمر نو دسیا کیوں نہیں؟ ماں کہن لگی او چرواہا کیڑے کم دا جنوں اپنے ریوڑ دا پتہ کوئی نہیں. حضرت عمر دا دل ڈر گیا, دوڑ پہ. فرمایا اماں عمر کوئی عالم الغیب تے نہیں. حضرت عبد الرحمن ابن عوف رضی اللہ عنہ کہندے میں پیچھے پیچھے, عمر اگے اگے. خادم بیت المال نو جگایا. فرمایا اسلم اٹھ کھڑا ہو جا, غلے دی بوری پر میری کمر تے رکھ. خادم نے اک کھولی. اسلم کہنے لگا امیر المومنین شہد دا شربت تواڈے واسطے تحفہ ہے, پہلے شہد دا شربت پیو مڑ گل کرو. فرمایا نہیں نہیں نہیں, انہوں شہد دا شربت پلانا ہے جدے ملک وچ یتیم بھوکے مردن. ادو تک شربت نہیں پیواں گا جدو تک یتیماں نو مسکرا دیا نہیں دیکھاں گا. خادم حیران ہو گیا, کہنے لگا آقا جی میں نوکراں, تسی امیر المومنین ہو, آرڈر لاؤ, اے غلے دی بوری میں چکاں گا. فرمایا نہیں نہیں, اے ڈیوٹی تیری نہیں, اے ڈیوٹی میری ہے. فرات دے کنارے اگر کتا بھوک تو مر گیا, قیامت والے دن پوچھ عمر تو ہوئے گی, تیرے تو نہیں ہوئے گی. اے بوری میری کمر تے رکھ. نوکر غلام نے بوری کمر تے رکھی.
حضرت عبد الرحمن ابن عوف رضی اللہ عنہ کہندے نے مسلمانوں سردیاں دا موسم ہے ٹھنڈ پیندی ہے حضرت عمر دی پیشانی تو پسینہ گردا زمین تے میں دیکھیا کمر تے غلے دی بوری رکھی ہے جھونپڑی دے قریب ہے بوری اتاری جنگل دیاں لکڑیاں کٹھیاں کیتیاں لکڑیاں گلیاں سناگ نہیں لگی دھوں اٹھیا حضرت عمر نے گھنی داڑھی دھویں تے کر دیتی کیا فرمایا اے میری داڑھی دنیا دا دھواں قبول کر جہنم دا دھواں بڑا سخت ہے اللہ اکبر کبیرہ بچے رو رو کے بے حال تے ہو گئے سن ویک کے مسکران لگ گئے کہنے لگے تو کدھرے ساڑا باپ قبر وچو زندہ تے نہیں ہو کے آ گیا فرمایا نہیں بیٹا نہیں بیٹا میں تواڈی خدمت واسطے آیا ہاں ادو ماں کے کہنے لگی پتر حکومت کرن دے تو قابل سے عمر قابل نہیں اپنی پگڑی گردن وچ پا لئی ایک ہاتھ وچ پلیٹ او حلوے دی پھڑ لئی فرمایا اما عمر نو مدینے دیاں گلیاں وچ گسیڑ لوگاں نو پتہ چل جائے عمر دنیا تے قصور وارے آخرت وچ عمر دا کوئی قصور نہیں کیا کمال ہے کوئی ایسا بادشاہ ڈھونڈو انہیں چراغ رغ زیبا لے کر ڈھونڈو ہے کوئی ایسا بادشاہ جڑا ساری رات جنگل دی جھونپڑی دے پہرا دے گئے ہون دے بادشاہ پروٹوکول صرف گڈی دے ٹائر کروڑا روپے دے ہوائی جہازاں دے سفر اپنی عیاشیاں بدماشیاں واسطے مسلمان مظلوم مر جائے غریب ظلم دی چکچ پس جائے کوئی تباہ ہوندہ ہے ہو جائے کوئی سڑدہ ہے سڑ جائے کوئی مردہ ہے مر جائے حکمران دی عیاشی وچ فرق نہیں ہونا چاہیدہ کیا کمال ہے کیا کمال حکمران ہے امیر المومنین خلیفۃ المسلمین سیدنا فاروق اعظم رضی اللہ عنہ حضور نے فرمایا عمر میں تیری غیرت تے قربان تیری غیرت تے میرے اللہ نو غیرت آ جاندی ہے اے پردہ اللہ نے عمر دی وجہ تو دیتا اے اذان اللہ نے نعمت عمر دی وجہ تو دیتی اے تراویہ رمضان اچ پڑھ دیو اے عمر دی برکت ہے اے مولوی اے مدرسے اے مسجداں اے قرآن اے حافظ اے قاری اے ساڑیاں تقریراں اے ساری امت تے عمر دے احسان نے جنہ دے دور وچ 900 مسجداں تعمیر ہویاں 900 500 صرف جامع مسجدہ تعمیر ہو چکی ہے سن اور 17,000 فوجیاں دے بچے قرآن دے حافظ بن چکے سن آج کسی افسر دا پتر قرآن دا حافظ ہے نہیں اسی دا پتر قرآن نہیں پڑھدا توبہ ABC ضرور پڑھے گا انگلش ڈپلوما کرے گا چونکہ نوکری انگریز دی کرنی ہے نا رہنا پاکستان ہے نوکری ہو دی کرنی ہے پیسے ساڑھے پلیوں لینے نے مارنا بھی سانوں ظلم بھی ساڑھے تے تشدد بھی ساڑھے تے جبر بھی ساڑھے تے نوکری انہاں دی پیسے ساڑھے تھوڑے پیسے جو بڑی برکت ہے اللہ اور برکت دے وے تھوڑے پیسے ہیں نہیں بڑے برکت آلے مکدے ہی نہیں ماشاءاللہ تسی ویسے چکدے ہی نہیں عجیب معاملہ ہے اس واسطے سوچو ہے کوئی ایسا حکمران ادھی رات دا ویلا ہے جنگل دی چونپڑی وچوں آواز آ رہی ہے بیٹی جی اماں اے دودھ وچ پانی ملا پانی مل گیا دودھ زیادہ تے پیسے زیادہ عید دا موسم آرے پتر تیرے کپڑے بن جانگے بچی کہندی اماں توبہ کر توبہ عمر تیری 70 سال ہن وی تیرا ایو حال عمر دا زمانہ ہی عمر دا درا بندے دا وضو توڑ دیندے کہن لگی عمر کوئی دیکھتے نہیں رہا بچی کہندی اماں عمر نہیں دیکھ رہا عمر دا خدا تے دیکھ رہا ہے حضرت عمر دیاں اکھاں وچوں ہنجواں دی چڑی لگ گئی ہاتھ اٹھائے صرف ہاتھ نہیں اٹھائے جھولی پھیلائی یا اللہ اج دی بیٹی مینوں وی دے جڑی ادھی راتی کہندے عمر نہیں دیکھ رہا عمر دا خدا دیکھ رہا ہے مسلمانوں صبح سورج طلوع ہویا
صبح سورج طلوع ہویا 22.5 لاکھ مربع میل دا حکمران اماں دے دروازے تے آ گیا اماں اس بیٹی دا رشتہ میرے بیٹے عاصم واسطے دے دے ماں کہندی ہے پتر تو کون ہے اے نہیں فرمایا میں پریزیڈنٹ ہاں میں صدر ہاں فرمایا اماں میں مسلماناں دا نوکر ہاں میرا نام عمر ہے میرا نام عمر ہے ماں کمبڑ لگی یا اللہ خیر عمر نو میں پتہ لگا فرمایا اماں اس بیٹی دی برکت نال معاف کرنا درخواست کرنا اس بیٹی دا نکاح میرے بچے عاصم نال کر دے انہیں کہا پتر غریباں امیران دا کیڑا جوڑے اسی جنگل دی جھونپڑی دے غریباں تسی امیر المومنین ہو فرمایا نہیں نہیں اماں اس بیٹی دی قدر میرے اللہ کو لو پوچھنا گورنر دی بیٹی اس بیٹی دا مقابلہ نہیں کر سکتی وزیر دی بیٹی اس بیٹی دا مقابلہ نہیں کر سکتی چودھری دی بیٹی اس بیٹی دا مقابلہ نہیں کر سکتی جڑی ادھی راتی کہندے عمر نہیں دیکھ رہا عمر دا خدا حضرت علی المرتضی شیر خدا رضی اللہ عنہ فرماندے سن جدو عمر اس دنیا تو چلا گیا انہیں سمجھو اسلام دا سورج غروب ہو گیا اسلام دا سورج غروب ہو گیا اور حضرت علی المرتضی شیر خدا رضی اللہ عنہ دے جملے نے اور انہاں دی کتاب نہج البلاغہ دے اندر لکھے نے آپ نے فرمایا عمر کسے دی موت تے ماں روئے گی کسے دی موت تے بہن روئے گی کسے دی موت تے بیٹی روئے گی کسے دی موت تے پھپھی اور خالہ روئے گی کسے دی موت تے باپ روئے گا کسے دی موت تے بھائی روئے گا عمر تیری موت تے قیامت تک محمد دا اسلام روئے گا اسلام روئے گا چودھری دے دروازے تے اسلام روئے گا خان دے دروازے تے اسلام روئے گا صدر دے دروازے تے اسلام روئے گا وزیر دے دروازے تے اسلام روئے گا جھونپڑیاں والیاں دے دروازے تے اسلام روئے گا پکھی واساں دے دروازے تے اسلام روئے گا مراسیاں دے دروازے تے اسلام روئے گا موچیاں دے دروازے تے اسلام روئے گا مسلیاں دے دروازے تے حضرت علی نے فرمایا سی اے عمر تیرے جان نل قیامت تک محمد دا اسلام روندہ نظر آئے گا آج بھی اسلام رو رہے اسلام رو رہے اسلام رو رہے اے بات بالکل اپنی جگہ بجا ہے حضور دا فرمان سچ ہونا ہے میرے آقا نے فرمایا سی باطل پھیل جائے گا دین دی شکل وچ باطل پھیلے گا بہت پھیلے گا حق والے نو چھپن دی جگہ نہیں ملے گی بیچارہ غار جائے گا اتھے نہیں بچ سکے گا بیچارہ قبرستان جائے گا اتھے نہیں بچ سکے گا بیچارہ پہاڑی دی بلندی تے چڑھے گا اتھے نہیں بچ سکے گا حضور نے فرمایا جدو ایسے حالات پیدا ہو جان گے پھر اللہ عمر دا غلام امام مہدی علیہ السلام نو بھیجے گا پھر اللہ بھیجے گا پھر اللہ بھیجے گا جدو ایمان اللہ اپنا ایمان چھپائے گا اسی ہن چھپاندے ہی ہاں آ کسے پاس اعلان ہوئے سی ٹر جانے ہاں ختم شتم دے چھپاندے ہی ہاں نا چھپانے اپنا ایمان ہاں حضور نے فرمایا پہاڑی دی چوٹی تے لوگ انہوں نہیں چھڑن گے اے حضور نے فرمایا باطل پھیلے گا او پھیلنا ہے چونکہ حضور نے جو فرمایا سچ فرمایا سورج اپنی جگہ چھڑ سکتا ہے چند اپنی جگہ چھڑ سکتا ہے اور کائنات دا نظام زمین اسمان دا بدل سکتا ہے آمنہ دے لال دی مبارک زبان وچوں نکلے ہوئے لفظ غلط نہیں ہو سکتا اے ہونا ہی ہے لیکن اللہ کو دعا کرنے ہاں بھئی یا اللہ زندگی اسلام والی اور موت ایمان والی عطا فرما وآخر دعوانا الحمدللہ رب العالمین